محمد کا اسم پاک جمیع الصفات ہے اسم چار حرف یہ سمجھنے کی بات ہے۔ اعظم بھائی محمد کا اسم پاک جمیع الصفات ہے اسم چار حرف یہ سمجھنے کی بات ہے۔ ان چار حرفوں میں ہی ساری کائنات ہے، ان چار حرفوں میں ہی ساری کائنات ہے، اور انہی چار حرفوں سے ہی ہم سب کی بات ہے۔ کیونکہ خالق کے حرف چار ہیں تو خلقت کے حرف چار ہیں، خالق کے حرف چار ہیں تو خلقت کے حرف چار ہیں، واحد کے حرف چار ہیں تو وحدت کے حرف چار ہیں، قادر کے حرف چار ہیں تو قدرت کے حرف چار ہیں، واحد کے حرف چار ہیں تو وحدت کے حرف چار ہیں، قادر کے حرف چار ہیں تو قدرت کے حرف چار ہیں، حکیم میں حرف چار ہیں تو حکمت میں حرف چار ہیں چار چار حرف۔ رکوع اور قیام میں، رکوع اور قیام میں، درود اور سلام میں کیا پیار ہے کہ ہیں چار حرف احمد کے نام میں، کیا پیار ہے کہ ہیں چار حرف احمد کے نام میں۔ پھر کہنا پڑے گا نا کہ حق چار یار دیں دے نثار، ہاتھ اٹھا کے جدا یقینی او بولے حق چار یار، حق چار یار دے دے نثار، حق چار یار دے دے نثار، حق چار یار دے۔ عدنان بھائی حق چار یار دے دے نثار، حق چار یار، ہاتھ اٹھائیے چاروں کے نام پر اور ہاتھ اٹھا کے یا مل کے اسٹیج والے بھی پنڈال والے بھی حق چار یار دے نثار، حق چار یار دے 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 دے نثار، حق چار بولیے بولیے حق چار یار یار دے دے نثار، حق چار یار دے دے نثار، حق چار یار دے دے نثار، حق چار یار دے دے۔ پہلا یار صدیق بنایا جن نے اپنا آپ لٹایا، پھر اپنے سونے نبی دی خاطر، پھر اپنے سونے نبی دی خاطر غارہ وچ بھی ساتھ نبھایا، قسم خدا دی جھوٹ نہیں کہندا، آقا دے جڑے سچے یار حق چار یار، حق چار یار دے دے نثار، حق چار یار دے دے نثار، حق چار یار دے دے نثار، حق چار یار دے دے۔ بولو بولو ذرا حق چار یار دے دے نثار، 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 اور حق چار یار دوجا یار عمر فاروق ہے، دوجا یار عمر فاروق ہے جنوں نبی نے آپ ہے منگیا، دوجا یار عمر فاروق ہے جنوں نبی نے آپ ہے منگیا۔ عمر فاروق نے کلمہ پڑھ کے نبی دے رنگ وچ تن من رنگیا، اور قسم خدا دی جھوٹ نہیں کہندا، آقا دے جڑے سچے یار حق چار یار دے دے نثار، حق چار یار دے دے نثار، حق چار یار دے دے نثار، حق چار یار دے دے۔ رانا صاحب اٹھائیے دونوں ہاتھ اور مل کے بولیے یار دے دے نثار، حق چار یار دے دے نثار، حق چار یار دے دے نثار، حق چار یار دے دے نثار، یار دے دے حق چار یار دے دے نثار، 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 حق چار یار تیسرا یار، تیسرا یار عثمان بنایا جیڑا ذنو رہنے، تیسرا یار عثمان بنایا جیڑا ذنو رہنے، پھر اپنے مالوں اسلام دلایا، ویکھو کنا رتبہ پایا۔ اب ہاتھ اٹھانے ہیں یقین کے ساتھ، ہاتھ اٹھا کے
خدا دی جھوٹ نہیں کہندا آقا دے جڑے سچے یار حق جار یار دے دے تار حق چار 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 یار حق چار یار دے دے سونا نے حق چار یار حق چار یار دے دے تار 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 حق چار اب سنیے گا چوتھا یار مولا علی ہے مولا علی دے نام تے ہاتھ اٹھا کے نعرہ حیدری چوتھا یار مولا علی ہے جس دی ولادت کعبے چ ہوئی ہے چوتھا یار مولا علی ہے جس دی ولادت کعبے چ ہوئی ہے حیدر مندہ کون نہیں ہے حیدر مندہ کون نہیں ہے مسجد وچ شہادت ہوئی ہے قسم خدا دی جھوٹ نہیں کہندا آقا دے جڑے سچے یار حق چار یار دے دے تار حق چار یار دے دے تار حق چار یار دے دے تار حق چار یار دے دے بول کے حق چار ہاتھ اٹھا اور مل کے بول حق چار یار دے دے تار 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 حق چار یار ماشاءاللہ اللہ پاک آپ احباب کو سلامت رکھے رازق روزی اوتھوں دیندا جتھے وہم گمان نہیں ہوندا جے شاکت چپ کر کے بیا جی یہ پاکت ذرا گج کے بولو سبحان اللہ رازق روزی اوتھوں دیندا جتھے وہم گمان نہیں ہوندا بندے لکھ کروڑاں شاکر ہر بندہ انسان نہیں ہوندا بندے لکھ کروڑاں شاکر ہر بندہ انسان نہیں ہوندا